بسم اللہ الرحمن الرحیم۔ کوئی کسے نال پیار نہیں کردا، کوئی کسے نال پیار نہیں کردا، دل دنیا وچ رلدے ویکھے۔ کلام بابا بلے شاہ۔ لیا چکر مقدراں انج بلیا، لیا چکر مقدراں انج بلیا، اسی اجڑ گئے او شاہ ہو گئے۔ رب رب کردے بڈھے ہو گئے ملاں پنڈت سارے، رب دا کھوج کھرا نہ لبھا، سجدے کر کر ہارے۔ رب تے تیرے اندر وسدا، وچ قرآن اشارے، بلے شاہ رب اونوں ملسی، جیڑا اپنے نفس نوں مارے۔ مسجد ڈھا دے مندر ڈھا دے، ڈھیندا جو کچھ ڈھا دے۔ مسجد ڈھا دے مندر ڈھا دے، ڈھیندا جو کچھ ڈھا دے۔ ایک بندے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا۔ سر تے ٹوپی تے نیت کھوٹی، سر تے ٹوپی تے نیت کھوٹی، لینا کی سر ٹوپی دھر کے۔ تسبیح پھری پر دل نہ پھریا، لینا کی تسبیح ہتھ پھڑ کے۔ چلے کیتے پر رب نہ ملیا، لینا کی چلیاں وچ وڑ کے۔ بلے شاہ جاگ بنا دودھ نہیں جمدا، بلے شاہ جاگ بنا دودھ نہیں جمدا۔ پاویں لال ہون کڑ کڑ کے، پاویں لال ہون کڑ کڑ کے۔ ہر کوئی یار نہیں ہوندا بلیا، ہر کوئی یار نہیں ہوندا بلیا۔ کدی کلیاں بہ کے سوچ تے سہی، اس نال یاری کدی نہ کریں، اس نال یاری کدی نہ کریں، جس نوں اپنے تے غرور ہووے۔ ماں باپ نوں برا کدی نہ کہیں، چاہے لکھ انہاں دا قصور ہووے۔ راہ چلدے نوں دل نہ دیویں، چاہے لکھ چہرے تے نور ہووے۔ او بلیا دوستی صرف اوتھے کریں جتھے دوستی نبھاون دا دستور ہووے۔ او بلیا دوستی صرف اوتھے کریں جتھے دوستی نبھاون دا دستور ہووے۔ اگر آج کی یہ میری ویڈیو آپ کو پسند آئی ہو تو میری ویڈیو کو لائک اور شیئر کر دیں، میرے چینل کو سبسکرائب کر دیں۔ آپ کا بہت بہت شکریہ۔ اللہ حافظ۔